جیہا سنن۔ پانی بھر لیاونا اے تے گھر آلا میرا ہن آنے آلا اے۔ پتہ نہیں اے جیہڑا ساڈا روک اے نا کنجر، اس پتہ نہیں دھاراں کڈھنیاں کہ نہیں کڈھنیاں۔ پہلے پانی بھر لیاونی آں تے مڑ ویہنی آں، آمدا تے اوہنوں آہنی آں دھاراں کڈھ لیاوسے۔ کدے فرزانہ؟ پانی بھرن جاؤں آں موں۔ تے او جیہڑا تینوں روک رکھ دتا، او کدے؟ او تینوں پتہ ای، اوہنوں ہوش ہوندی اے؟ اوہنوں مال دی ہوش کوئی نہیں بھئی انہاں نوں پٹھے پاونے جاں انہاں دے ہیٹھ پھوڑا پھیرنا جاں انہاں دیاں دھاراں کڈھنیاں۔ او پتہ نہیں کتا لونٹھا کدے نکلیا پیا۔ تینوں میں 50 واری آکھیا، 50 واری آکھیا، اس کتے دی خوراک گھٹا۔ توں وی دیسی گھیو کھوا کھوا کے اوہنوں ہلا چھوڑے، اوہنوں تمیز ہے؟ میں تے ایہہ آہنی غریب بندہ، چلو ٹکر دی ذری سہی کھا لوے، مینوں ایہہ کی پتہ کھا کے اوہنے پھٹ جاونا۔ آ ویکھ نا، آ ویکھ نا ساڈا پتر، ویکھ نا بال دھمی نال کھیڈدا بیٹھا، او ویکھ نا پریشان ہو کے بیٹھا۔ تے شودا کی کرے؟ او مینوں پیا آہندا، امی، او چاچو کوئی نوں ودا تے ابو کدوں آونا؟ تے دودھ تے چو لیا دے۔ یار، میں جدے گیا ہاں نا، میں چنگے واسطے گیا ہاں۔ کہ چنگے واسطے گئے؟ میں گیا ہاں، اک ڈاکٹر ٹکریا، ڈاکٹر ناصر۔ آ بھوانے دے نال چک نٹھر کو دے نا ڈاکٹر ناصر۔ ہاں، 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 ہاں۔ او دیسی حکیم ہے، یقین کر جا تے بہوں چنگیاں دوائیاں دیندے۔ اچھا۔ جس سواݨی نوں اولاد نہ ہوندی پئی ہووے نا، ہاں۔ اوہناں کول دوائی لو تے اللہ جاندے، اللہ تعالیٰ اوہنوں سما لیندا ہے۔ ایسا سیاݨا حکیم ہے۔ ہاں، مینوں وی اوتھوں کوئی دوائی لے دے۔ تے اسے واسطے میں گیا ہاں، بھئی اوہنوں میں دے آں 6500 روپیہ۔ اچھا۔ تے اوہنوں میں ساری حقیقت دسی ہے بھئی سن 10واں 11واں سال شادی نوں۔ ہاں۔ تے اللہ تعالیٰ سانوں، او ویکھن ساڈا متریا پتر، اس رلاویں کیتا ہے، اخیر او سائیاں دا ہے۔ وے ریاض، کیوں اسی اوہنوں متریا آکھنا؟ ہک گل پیا کرنا نا، اونج تے ساڈا او کتنا سانوں چنگا لگدا ہے۔ او شودا بال کدی وی نہیں متریاں بن کے وکھایا۔ میری گل فرزانہ، توں گل ہور دے لے گئی ہے، میں اونج ویسے گل کیتی ہے نا۔ گل نہیں کریندی، تینوں صرف ایہہ وا بھئی اپنے ڈھڈ دا جمیا او سکا ہے۔ اینوں توں متریا اج آکھی بیٹھا ہے، متریا کوئی نوں، اپنا ہی پوتر ہے۔ میں تینوں کیویں سمجھاواں؟ ایہہ تینوں پتہ ہے کتنا مینوں چنگا لگدا ہے۔ اللہ تعالیٰ اوہدی لمی زندگی کرے تے لمی عمر کرے۔ جے سانوں اللہ تعالیٰ سنبھال لیا نا، تے او وی ہوسی تے ایہہ وی ہوسی، اللہ تعالیٰ جوڑی رلیسی۔ موڈھے وچ جیہڑے کھیڈدے بیٹھے، توں تے میں وکساں کیڈے خوش ساں۔ ایہہ تے تیری گل سچی ہے۔ رب اک دھی دے چھڈے، پتر رب اگے دے چھڈیا سانوں۔ ویکھن۔ چلو جوڑی تے بھین بھراواں دی ہو ویسی۔ آہ گل جیہڑی نا تیری مینوں کھا جاندی، اللہ جاندا ہے میرے گھر دا بخت ہی توں ہے۔ مینوں تاں آپ ریاض بہوں شوق ہے دھیاں دا۔ ویکھے نا، دھیاں بلادری گدڑیاں، اللہ تعالیٰ دی ویکھے کیڈی نعمت دی ہے، بخت آلی ہے۔ سچی گل ہے۔ تے جیہڑے پوترے نے، او تے جائیداداں دے وارث ہوندے نے، جیہڑیاں دھیاں ہوندیاں نا، ہائے، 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 ہائے۔ ماں نوں کنڈا لگے، تاں وی دھی کول بیٹھی سی۔ تاں وی دھی۔ جے پیو نوں کنڈا لگے، تاں وی دھی بیٹھی سی کول، ہیں۔ تے جیہڑے پتر ہوندے ہن، پرنا چھڈو تے رناں لے کے سائیڈ تے بہہ رہندے ہن۔ تے جدوں پیو ماں مردے ہن، دھیاں ہی آ کے پاوے پھڑ روندیاں۔ ہائے، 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 ہائے۔ چلو، تے توں انج کر۔ ہاں۔ اورے بھج جا، پتہ کر لئیں مجھیں بکھیاں کھوتیاں یا تسیاں، تے پانی مڑ بھرن جاویں۔ نالے کتے دا پتہ کر، راہ دا مجھیں کول ودا ہے کہ کدے گیا یا پٹھے پیندا ودا یا نہیں پیندا ودا۔ اگے تے میں ہو آئی آں تے کوئی نہ ہی ودا، تے میں آکھیا چلو میں پانی بھر لیاواں ٹائم نال۔ چلو بھج جا، پانی مڑ بھریں۔ ہاں۔ تے یا جا پانی بھر لیا۔ تے میں اوندا پتہ کرنا۔ چلو ٹھیک ہے، تسی جاؤ پتہ کرو۔ اوہ، اوہ، اوہ۔ تھک گیا۔ کی کردا ودا، تھک گیا؟ ہاں؟ کی کردا ودا؟ پھوڑا ماریا ہیٹھوں ڈوراں دے ساریاں دے۔ اے صبح 9 بجے توں لا کے آ 4 بجے تک سر توں پھوڑا ماریا؟ ہاں، بابا گواہ ودا نے، اس توں پچھ لو۔ میں ہن تاں سارے ڈوراں دے پھوڑا ماریا، مڑ انہاں نوں کترا گھتیا، تے ہن پیواونیاں صرف بس۔ اوئے او بابا دا شودا اپنی وان دیا ویکھ ہر شے گھتیندا ودا اپنے ڈوراں نوں۔ تے توں دس، آ ہک کھوتی، آ ہک وچھی ہے، تے آ ہک مجھ لعنتی آ۔ ہاں۔ او تیتھوں اے نہیں رہندیاں، توں تنخواہ کس دی لینی ہے؟ او میں ہن جاؤں نا، پھوڑا رکھ کے تے ہٹ کے کترا گھتوں ہاں۔ بابا، ہک منٹ ہور آویں نا۔ اے دس آ جو دھمی نال دا نکلیا اے، اے ایتھے پھوڑے مریندا وتا کہ ہن آیا؟ اے دس چا۔ اے پھوڑے مارن آیا ہے۔ ہاں۔ پر ایویں لٹکا گیا۔ ہن؟ ہن بابا کوڑ مریندا پیا۔ ٹکا گیا، پھوڑا چایا تے پھیریا۔ ہاں۔ تے نکل گیا۔ ہن میں دس۔ او بے غیرتا، شرم کر، ویکھ بزرگ بندہ۔ او ویکھن کم کردا ودا اپنے۔ ہن میں مرینا مڑ پھوڑا جی۔ او آندے ویکھ لا ڈھور سارے رجے کھوتے نو۔ تے اپنے ویکھ لا، اودوں ویکھ لا، مجھ ویکھ لا، تے آل منہ کیتے کھوتے کھن دیر آ، میں کاشا گھاتو لعنتی، اودوں ویکھ لا۔ اوئے گنگ ماں دے، خدا دے بندے، اللہ تعالیٰ جا کیا آکھسن، سانوں اے کتے راہ بھکھے مار گھتیا۔ اے شامی کی دیونا ہے؟ نہیں، میں ہن گھتینا کترا جی۔ ہن گھتینا؟ میں اگے مڑ پھوڑا مریندا وغیرہ مینوں یاد نہیں رہیا۔ او نو بھونک، میں اندر کاڑ کے کتا کو وگا چھڑساں۔ آ منٹ مار تے جا۔ میری گھر دی آپ آئے پانی بھریندی ودی۔ اے دس تینوں کس واسطے رکھیا ہے؟ کسے کم واسطے رکھیا۔ تے مڑ اے کائیں کرنا؟ کریندا جی فون، جانا جی اگاں بھر دینا۔ آ رکھ کے تے پھوڑا۔ اے آ۔ منٹ مارو پانی بھرن گئی ہوئی۔ او پانی انہاں کول لے کے جا کے رکھ۔ اس توں پچھ میں کی ٹائم دھار کرنی، جویں تینوں آکھیا انج کرنے۔ ٹھیک ہو گیا جی، میں ایہہ کریساں جی۔ بے غیرت انسان نہیں تاں۔ آ جاندا پیا۔ جا، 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 جا۔ انہاں نوں آپ گھت لینا۔ ماشاءاللہ ترٹ مٹ جا مگر لے کتے آ۔ گھروں نلکے خراب ہو جاون تے دوروں بھج جانا۔ مہارانی، کدے گئی ہوئی آ؟ پانی بھرن گئی آں۔ میں چا دسیا، اپنی جو موٹر کھلوتے اتھوں چلا کے موٹر توں بھر لئی آ۔ اے گھر دا نلکا خراب ہو گیا ای تاں اتھے نلکا لگا، میں کہیا چلو اتھے بھر لیاواں جا کے۔ او تروٹی آ، تینوں کوئی سمجھ نہیں لگنی بھئی اج پانی بھرنا ہے تے میں دیونا ای۔ او میں اگے بیٹھا رہیا اودے ڈھوراں کولوں۔ ہاں۔ جیڑھا مہر نہیں، مہر۔ ہاں۔ او آیا کسے سمانی نال فون تے لگو ہویا۔ ہلا۔ ہاں، اس مڑ مینوں آکھیا، "لے پتر جا سموسے لایا میرے واسطے۔" او جیلے میں اودے واسطے لاندے نے، اس آکھیا، "نہیں، مینوں نہ دے، اودے جا اپڑا سموسے۔" ہلا۔ میں اودے سموسے دے آیا، او اودیاں گلاں چ بیٹھا رہیا۔ دے وی آیا؟ ہور آ مہر میں نواں موبائل ہی لا دتا، اس آکھیا اودے گھر کائی نہ دسیں پیا۔ اے تے آلاں دیر دے نال تے میں نبڑ لینی آں۔ ہاں۔ اے جیڑھا ودھیا کھلوتا تے مینوں انج آہندا، میں تیرے نال بہوں پیار کرینا، بہوں پیار کرینا۔ اکھ مٹکا چلائی ودا ہے۔ اے مینوں لگدا کدائیں شادی کرو آئی۔ ایہدا تے میں موٹا ڈھڈ نہ اج پاڑیا تے میرا وی ناں فرزانہ کوئی۔ گھر جاویں تے اس توں اے پچھیں، پانی میں دے چا، میں گھر لے جانا۔ ہاں۔ تے توں سدھا گاں جا، مال آل۔ نہیں، توں گھر چلنی ہے تے او ثبوت لئیں، مال آل جاسیں نا جیلے ڈھوراں کولوں، پہلی اکھرانی دے نال چونڈے بہہ کے فون تے لگو ہے، جا کے موقع توں ویکھ لا۔ ہلا میں جانی آں۔ ہاں، میں لئی جا گاں۔ چلو، راج روج تے جاتے ہیں۔ مونگلو مونگلو کھا کے نا، اصل ہے کتا بے گھرا جیڑھا نا، اے نا ایویں وگا چھڈیندا۔ ادھر کٹیندا وی تھوڑے، ایویں انے وگا چھڈیندا۔ بابا۔ ہاں جی، ہاں جی۔ گل سن نا، اتھے آ نا، میری گل سنو۔ ہک تیرے میں کم ذمے لاواں۔ ہاں۔ جیڑھا شاکی نا ساڈا روک۔ جی ہاں۔ اے جے ہن کم شم نہ کری نا، ہاں، توں مینوں فون کر کے دسنا۔ میں دسیساں تینوں بڑا۔ ہاں۔ سو تہاڈا لاڈا جیہا ہی اے۔ اے روک بڑا لاڈا، میری سوانی ہلا چھڈے۔ لاڈا وی اے تے ہے شرارتی وی نے۔ ہلا؟ ہاں۔ تینوں اے کی پتہ؟ سرا کیا گھٹ کے نا۔ ہاں۔ ادوں ویہدا وی ہے۔ ہاں۔ یا گھٹ کے تے ہیٹھوں ہو کے تے ہیٹھوں لتاں وی ہور وی مریندا نے۔ چلو ہن میری گل سنو، جے ہن ایہہ کار کرے نا، ہاں، توں مینوں فون وگاونا۔ میں فون اگلی میں آپے گل کر میں فون کریساں، پر چھوہر خراب ہی نے۔ چلو ٹھیک ہے۔ اے روک ہن اگلے روک نہیں۔ اے روک بہوں خراب ہے۔ کی کریندے پئے اتھے؟ آ ویکھ لا، بابا یوسف کھلوتا ہے۔ جی۔ آ گواڈی ساڈا او پیا آہندا ہے بھئی جیڑھا ساڈا روک ہے نا، ہاں، بہوں کمینہ بندہ تے دیوار دیوار نال گول ہو جاندا تے او گل سچی ہے۔ آ چاچے نوں پچھ کے اگے آئی آں، منہ تاں کوئی نہ ودا۔ پھوڑا وی انجے پیا ہویا ای، مال دے اگوں پٹھا وی کوئی نہ ای۔ ایویں گل ہے بابا؟ ایویں تاں دسیا نہیں بھئی خراب ہے۔ اے تھڑکائی مڑکائی رکھدا ہے، آکھسی میں راہ سردار جی بڑا کم کریندا وناں تے نکل جاندا تھڑا کے۔ ہن اے وڈیرا بندہ ہے۔ ہاں۔ ہلا ہن سانوں صلاح دے، بھجا چھڈیے کہ ودا رہوے؟ اوہنوں کوئی اے سمجھایو، کوئی دور دور کرو۔ ہاں۔ پر تیرے رنگے راہ ہور لبھ سانوں ساہ پونے۔ ہاں۔ پر اسی آہنے آں چلو آ گیا ہے۔ ہاں۔ او ایہدی وٹڑی شوٹڑی توڑا دے، انہاں دی ساہ بن کھا۔ ویکھ۔ کوئی تکڑا ہو جاسی۔ کیہڑیاں بابے دی گلاں تے پکیاں سیاݨا بن جاسی۔ ہاں۔ تے جے سیاݨا نہ بنے، ہاں، تے تھڑا کے کن پھاڑ کے دو سٹیا تے کہہ دیندی اپنی شے کائنی، نکل کتیا۔ آہ گل بابے دی ٹھیک ہے۔ آہ گل ٹھیک ہے۔ چاچے گل ہن صحیح سانوں دسی۔ او نہ بھجا۔ چلو۔ او کدے ہے، کدے کو پتہ ہی ہے؟ او پانی لے کے گھر گیا تے۔ او نہ بھجا۔ میں تاں آکھیا ای سکون کریندا بیٹھا ای، تے فون تے کوئی نہیں، شودا پٹھے پُٹھے ویہندا پیا۔ او کیہڑیاں گلاں تے کھلو رہی ہن، بھج آ۔ نہیں، کوئی نہیں، میں آندی پئی، چلو۔ آ مڑ بھج آ۔ اللہ کریسی آپ ہی کول باجی وسی نا ایہدا۔ اللہ ہی کرم کرنا۔ آئی۔ بھج آ۔ پانی دا آ پے، توں پیا نہیں پانی لا کے گھر تے، آپ ہی پتہ کرو سو۔ میرے کول تے آکھیا سی میں پانی رکھن جاواں، ویہنی آں اندروں۔ ویکھ بھلا۔ اینوں اوڑا ہے کر باہر کڈھ، کوئی نہیں۔ کوئی نوں اندر ودا ہویا، پتہ نہیں کدھر نکل گیا۔ اوئے ہوئے ہوئے۔ اس راہک سانوں نا شک نہیں ہونا، بلا کے کھلاوے۔ تے بہہ رہو، ہن آیا کوئی۔ نہیں، ہن میں باہنا کوئی نوں۔ اے پانی رکھ۔ ہاں۔ آٹا شاٹا گن۔ ہاں۔ تے میں آمدا پیا بازاروں ہو کے۔ چلو ٹھیک ہے، جاؤ۔ تھک گیا بندہ ٹر ٹر کے وی۔ ہاں جی مہر جی۔ اوئے حال، او داڑے۔ ہاں جی مہر جی۔ ہاں جی مہر جی۔ اے دسو، ہاں۔ تینوں جو اتھوں میں گھلیا اے، لعنتی جیہڑے بابے آکھیا بئی کم شم کوئی نہیں کریندا، تے سارا دن کتے چھکیندا اے۔ بھونک نہ پر۔ مڑ میں تینوں آکھیا جا، تے میرے گھر دے پانی بھرن گئی، انہاں کول پانی لا کے گھر آکھیا۔ ادوں اسی آئے پانی گھر پیا، توں کدے آیا؟ دکان تائیں گیا مجھے۔ دکان تے گیا؟ جی۔ دکان تے گیا؟ دکان تے گیا؟ اے اس ٹائم دکان تے گیا، سانوں 3 گھنٹے ہو گئے ڈھوراں کولوں، ہاں۔ 2 گھنٹے ہو گئے سانوں گھر آیا۔ مہر میرے نال نہ کھوڑی ہے۔ تے ہور کیہدے نال کھوڑی ہاں؟ تیری گھر والی ہے نا، اوہدا کردار بہوں بھیڑا ای۔ ہاں؟ ہاں۔ او کیویں؟ میں جس ٹائم دوپہر نہیں جاندا، پٹھے شٹھے کر کے گھر ہو۔ ہاں۔ جلے جانا اتھے باہنا چولہے تے۔ ہاں۔ جلے انہوں روٹی دے، روٹی مینوں دیندی ہے۔ ہاں۔ اس ویلے مینوں اس آکھیا، جا تے نا جیہڑا یوسف پریمی ہے۔ بھوانے والا۔ ہاں، ہاں۔ ہاں۔ اوہدے آل جا تے اونوں میرا نمبر اپڑا۔ اے توں گل ٹھیک کریندا پیا؟ میں ٹھیک کریندا، اس مینوں 500 روپیہ دتا، اس آکھیا سکوٹر تے تیل پوا لے تے مہر نوں کائی نہ دسی پیا۔ چوری۔ ہلا۔ میں ادے بھوانے گیا ہویا ہوں۔ ہلا۔ ہاں۔ ایہدا مطلب ہے۔ ہاں تے میں آ مہر جی محنت نے، میں تے غریب بندہ، میرا نام او نہیں، نہیں پتر، تیری میں کائی گل نہیں کرنا۔ تے کائی ہن ہووے نا، ہاں۔ تے میں تینوں 1000 دیساں، توں اک اوکھ سوکھ لویں۔ 1000 دیسیں؟ ہاں۔ تنخواہ توں وی علیحدہ 1000؟ ودھ دیساں۔ اچھا۔ ٹھیک آ، توں گل ٹورنی ہے۔ چلو جی، جیہڑی گل ہوئی نا، ہاں۔ میں تینوں تھرا کے دسی رکھساں۔ ہاں۔ ہن میں گیا مدے، ہاں۔ ادوں واپسی ہٹ کے ہن میں گھر جا سنیہا دیونا ہے۔ ادوں ہولا۔ ہاں۔ تے کان کر۔ اتھوں ہو کے، ہاں۔ تے ڈھوراں توں تاں جاویں۔ میں ادوں ہو کے ڈائریکٹ گھروں تاں ڈھوراں جاساں۔ تے ادوں میں جے ہٹنا نا، میں وی ڈھوراں ہاں، ڈھوراں لا جاویں۔ اتھے میں ساری میٹنگ ہو جاسی۔ جیہڑی گل بات ساڈی ہوئی نا، ہاں۔ او میں تینوں تھاں جا کے دسیساں۔ چلو ٹھیک ہے، شاباش۔ ہاں، تے کوئی دھیان شیان رکھیا کر۔ ہن توں ٹینشن چھڈ۔ ہاں۔ اے روک سچا ہے۔ او جیہڑی بن ٹھن کے رہندی نا، سرخی شرخی لائی رکھدی ہے تے بڑی 420 بنی بیٹھی ہوندی ہے۔ چلو، 1000 بھر دا چھوڑ، گل میں سے دسے۔ پانی اندر رکھ لواں تے آٹا اوٹا گن لواں۔ ایدے آویں نا، ایدے آ کتیا بے غیرتا۔ کی ہویا مہراݨی؟ تے پانی رکھ کے تے کدھر نکلیا ہویا ہے؟ میں بھوانے تائیں گیا ہوں۔ کی کرن گیا ہے بھوانے تائیں؟ مہر نہیں، مہر۔ ہاں۔ اس اک موبائل لا دتا ہی نواں۔ ہاں۔ تے او جیہڑی اوہدی او بلاݨی ہے، اس نوں اپڑاوݨ گیا ہویا میں۔ ہاں، موبائل لے کے؟ موبائل او اگلا پیا دن پھدی گیا کہ پتہ نہیں کوئی رولا بنیا سو۔ او ہے کیڑی ہے؟ توں مینوں اوہدا دس اج پتہ۔ او بھوانے جیہڑا جے وی نا، جیہڑا چوک ہے۔ ہاں۔ اتھے او مینوں ٹکری آئی، اگا مینوں گھر بار دا اوہدا کوئی نہیں پتہ۔ او کدوں دی ہے؟ ہلا۔ ہاں۔ ایتھے بہویں نہ ہیٹھاں۔ تے فیر؟ مینوں او سموسے وی لا دتے ہن۔ توں اس نوں ویکھیا کوئی نہیں، تینوں پتہ کوئی نہیں۔ ویکھیا اس نوں۔ کیہو جئی ہے؟ او میرے کول کھلوتی رہی، ایڈی سوہݨی چھوہر آئی نا، ہائے ہائے ہائے۔ آئی اے، اڈے تے کھلوتی رہی، اڈے تے ہن میں موبائل نپایا۔ ہلا۔ ہاں، ہٹ کے مینوں دکان تے لے گئی اے، اتھوں مینوں دو سموسے کھوائے، اتھوں بوتل لئی اے۔ میں آکھاں، ایہدے کیوں بازار گیڑے لگدے ہن؟ روزانہ کہندا میں شہر چلنا، روزانہ مینوں کہندا میں شہر چلنا۔ میری گل تے تہانوں یقین ہی کوئی نہیں ہوندا۔ تسی جس لے اونوں خود ویکھیا نا فون کریندیاں، اس لے تہانوں یقین آسی۔ ہن میں ایدوں بھوانے چ ہو کے آیا ایتھے، ہن ایتھوں ہٹ کے ڈھوراں ول میں جاندا پیاں۔ ہاں۔ تے مہر نوں میں ادوں دا لارا لایا وی اداں ہی آ جائیں، جیہڑی گل بات ہوئی نا، تینوں تھاں ہی دسیساں۔ تے آ مہینہ تے میں غریب بندہ، تے میری دیہاڑی لگی ہوئی ہے، میرا ناں کوئی میرا پتر، تینوں اسی کجھ نہیں آہنے۔ کوئی گل بات ہور ہووی تے مینوں دسیں، تینوں میں 5000 روپیہ دیساں۔ 5000؟ ہاں۔ میری تنخواہ توں وکھرا 5000؟ وکھرا۔ چلو ہن تیرا انعام ہوسی آ۔ جیہڑیاں گلاں ہوئیاں نا، ہاں، اوہدیاں، او ساریاں میں تینوں ساریاں سن کے مینوں دسنیاں نیں بھئی آہ گل ہوندی پئی اے۔ کھڑا کے دسیساں۔ میں ڈھور آئے، کترے the time ہویا کھلوتا، میں ادھر جاواں ڈھوراں دی کرن۔ آ لین دے ایہدا تے میں ڈھڈ نہ پاڑاں تے گل کریں نا۔ بڑا جاندا اے بازار۔ آ بابا۔ جی، جی۔ اے مینوں دسو، کیوں میرے مہراں نوں پٹیاں پڑھیندا رہنا؟ ہاں۔ میری وی آن دیہاڑی ونجائی ہے۔ ہاں۔ انہاں دا کیہڑا وساہ ہے؟ کسے ویلے مینوں کڈھ چھوڑن تاں میں کی کریساں؟ اوئے نہیں، تیرے کم ہن بہوں بھیڑے نکلے۔ کدے کم بابا بھیڑے نے میرے؟ بھیڑے نے کہ میں تینوں دساں، توں بدمعاشی تے ہو گیا ہویا۔ بدمعاشی تے کدے کوئی ہوندا، کسے لے پھرن ٹرن وگ توں ایسے بازاراں ٹرنا ہے نا، ہاں۔ توں رناں نال وی آ جانا تے کم توں ولا جانا۔ کدے کوئی بابا کم توں ولے نہ کم تے باہر ہی توں انجے کھڑا آ جاندا ہویا، بھکھا۔ بابا، گل سن میری۔ ہاں۔ جیہڑے کم تے میں لگا ہویا، ہاں، اے مینوں دیندے نے 6000 تنخواہ۔ ہاں۔ تے اللہ خیر رکھے، اسے مہینے دے وچ مینوں لکھ روپے انہاں تنخواہ دیونی ہے۔ اچھا، تے کم کیہو ای تاں؟ او کم میں مڑ تینوں دسیساں، کم بڑا ہی بہوں چنگا کم ہے۔ اچھا، ہاں۔ بڑی گل ہے جی، ایہہ کم کریں تاں سہی تاں۔ ویکھ نا، رب مینوں اولاد نہیں دتی تے بھرا دا پتر چا آیا ای۔ تے ویکھ، ماشاءاللہ کڈا وڈا ہو گیا۔ ہن اینوں میں پڑھن جاونا کرنا ای سکولے؟ ہاں جی۔ پڑھن گھلیا کرے تینوں؟ ہاں جی۔ اچھا، ویکھیں نا میرا پتر کیویں نا اوتھے کھیڈ کھیڈ کے سارا گندا ہو گیا ہے۔ ہیں؟ ہن نہیں دمی تینوں کپڑے میں پوائے۔ میں اپنے پتر نوں آ کے کپڑے پواواں۔ ہاں جی۔ میں اپنے پتر نوں نوائیساں، وردی وی سوہنی لے دیساں، بیگ وی سوہنا، پین، کتاباں، ہر شے لے دیساں۔ تے میرا پتر پڑھن جایا کرسی، جدوں وڈا سارا ہو جائے گا نا، وڈا افسر لوا دیساں۔ صحیح ہے؟ ہاں جی۔ آ تے چلیے مال الے، ویکھیے تیرا پیو آیا ودا ہے کہ نہیں آیا ودا؟ ہاں؟ چل۔ ویکھنے آیا ہویا کہ نہیں تیرا پیو، تیری جتی وی پیریں کوئی نہیں، اوہنوں آہنی آں جتی وی لا دیوے۔ آ ویکھ، کھلوویں نا۔ توں کیوں جاندی پئی ہے؟ بڑا کاہلا کاہلا آ گیا، سپیڈ لائی ہوئی ہے۔ آ پت تینوں ملن آیا، میں کہیا چلو ویہنے آں بھئی اوہدے ڈھوراں الے ودا کہ نہیں۔ تے تینوں کیوں پتہ ڈھوراں ال جاندا پیا ہے؟ تے ایہہ دس، تینوں کیا آکھیا منہ چا کے باہر نکلی رہو؟ میں تاں آکھیا پتہ کر لینی آں بھئی اتھائیں جو بیٹھا ہوندا لوٹھیں دے نال، او جیہڑا تیریاں نوکر ہے۔ ساریاں گلاں دا مینوں پتہ لگ گیا۔ میرا پتر جا توں کھیڈ، تے مڑ میں پیو تیرا جتی لیا دیسی۔ تیریاں گلاں ساریاں دا مینوں پتہ لگ گیا، تے چپ کر کے میرے نال بکواس ہن نہ کریں۔ کیہڑیاں گلاں دا پتہ لگ گیا؟ تیریاں وی ساریاں کرتوتاں دا مینوں پتہ لگ گیا ہے۔ او میرے کرتوتاں دا کیہڑا پتہ؟ او کیہڑی بھین ہے تیری جیہڑی کالاں کرے نا؟ میں؟ ہاں۔ میں تاں فرزانہ کوئی نہیں کردا۔ سموسے انہاں الے توں بھیجے، فون اوہدے الے توں بھیجے، پیسے توں اوہدے الے بھیجے، تیری رڑی نکلے شالا۔ میں سموسے گھلے؟ اوہدے آکھے کوئی نوں گھلے اوہدے ہتھ دے نال۔ کیہدے؟ او جیہڑا اپنا راہ کے۔ اللہ معاف کرے، اللہ توبہ فرزانہ۔ او تاں میں، ہن میں تاں سچی دساں۔ دس۔ او میں روک پیندا یا، جیہڑی آ تیری رن نہیں نا، ایندے پیر نوں ٹھیک او۔ ہیں؟ ہاں، تے پیر پیندا نہیں ٹھیک؟ ہن سنو، میں آکھیا او کیوں؟ جنے اے مینوں آہندی اے، میری کس طرح جا گل کرا۔ کیہدے نال گل کرا؟ الٹا مینوں پٹیا، توں الٹا مینوں گلاں کیتے جانے۔ وے کیہدے نال شالا تیری رڑی نکلے، وے کیہدے نال؟ پریمی، پریمی، پریمی۔ تینوں پتہ ہی او پریمی کون ہے؟ کون ہے او؟ آ جیہڑا گاندا ای ٹی ویاں دے وچ، اس نے میرے نال گل کرنی ہے فوناں تے۔ تیرے چکل اتنا کوئی نہ رب پایا۔ تے تیرے کول کوئی نہیں پایا، بہتی گل تے لگ گئی ہے۔ اورا بھج جا، میں اگاں آ جاندا بعد۔ چل اوہدے منہ تے، میں ہنی گل کرنی ہے۔ بھج جا۔ ہیلو۔ او بسم اللہ کراں، بسم اللہ کراں، شکر ہے کیویں نمبر چا لیا توں۔ میں تاں ذلیل ہو گیا، فون کر کر کے کوئی نمبر ہی نہیں چیندی، پتہ نہیں کی رولا بن گیا۔ ہاں، شادی؟ توں شادی دی مڈھوں ٹینشن وی نہ لاؤ۔ جنہاں مہراں کولوں میں کم کرینا نا، اللہ خیر رکھے، اے مہینے دے وچ میں مہرانی توں وی لکھ روپیہ لینا ہے تے مہر وی مینوں لکھ روپیہ دیونا ہے۔ کی شا؟ او، توں اگلیاں گلاں ہی چھڈ دے۔ مہارانی نوں میں گلاں کیتیاں بھئی جیہڑا تیرا گھر والا ہے نا، فلانی سمانی نال بلیندا ای آ۔ مہر مینوں 1000 روپیہ اسے ٹائم کڈھ دتا۔ اس آکھیا انج اے بھئی ایہہ توں کسے نوں ناں نہ لائیں، جیہڑیاں گلاں میں چپ چاپ مینوں دسیں۔ تے میں مڑ مہارانی نوں جا کے آکھیا، میں کہ جیہڑا تیرا گھر والا ہے، او ادے بلیندا ای۔ مہارانی مینوں 5000 روپیہ دتا، اس آکھیا دسیں کسے نوں نہ، تے چوری چوری جیہڑیاں گلاں ہوون نا، او ساریاں توں مینوں دسیں۔ اچھا، ہن انج اے، میں آں اتھے مال کول ودا، تے توں انج کر، فون کٹ، بھئی اتوں مہر آ نہ جاون۔ توں فون کٹ، اسی کڈھواں تیرے وٹ۔ السلام علیکم، جتنے ساڈے بھرا سانوں ویہدے پئین جناب، چناب رنگ 164، اس تے جناب اج دی سٹوری ایموشنل تے فنی وی وچ اے۔ اج جناب تہاڈے کول پیش کیتی اے گل اے بھئی جیہڑے راہک ہوندے نا، ایہہ سوچ سمجھ کے رکھیا کرو، کیونکہ ایہہ بڑے لعنتی تے شیطان ہوندے نیں۔ اگلی گل تہانوں میڈم فرزانہ دسیندی اے۔ شیطان اس طرح ہوندے ہن، ادھر وی تیلی لاندے ہن تے ادھر وی تیلی لاندے ہن تے آپس چ لڑا چھڈدے ہن۔ انہاں دیاں گلاں تے کدی وی نہ لگنا، اپنے گھر چ کدی وی لڑائی نہ پانا کسے دے آکھے لگ کے۔ ایہہ نہ ہووے تہاڈے آپس چ طلاقاں وی ہو سکدیاں ہن، گھر وی اجڑ سکدے ہن، تہاڈے بچے رل سکدے ہن۔ نکی جہی گل توں، جے اگر اسی نہ آویا تے نہ کناں نال سنیا، میں تینوں چھڈ دیونا ای۔ تے میں وی اتھوں طلاق لے لینی سی۔ تے چناب رنگ 164 نوں سبسکرائب وی کرنا اے تے سوہنے سوہنے کمنٹس وی کرنے نو تے ہر ایکٹر دے میسج وی دیونے نو تے اینوں ویکھنا وی اے۔ تے نال جناب دوآ چینل اے ساڈا بھوانا HD، او وی ساڈا اپنا چینل اے، تے چناب رنگ 164، ایہہ دوویں چینل تے جناب فنی، ایموشنل، مزاحیہ، ایئں چڑھ چڑھ کے سٹوریاں سن۔ تے پاکستان زندہ باد۔